جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے یوٹیوب چینل فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لو۔ اج دا ولاگ میں ایتھوں شروع کرن لگا۔ پنجاب راوی دیاں، لہندے پنجاب توں اسیں دیسی بکریاں دے اک ایالیاں کول آ گئے آں۔ اک گروپ جیہڑا ہے نا، سارے ایتھے اکٹھے ہوئے کھڑے نیں۔ ایہہ مٹراں دیاں جیہڑیاں نا ولاں اج کل بڑیاں ایہناں نوں ملدیاں نیں تے بکریاں جیہڑیاں نا مٹراں دی ولی تے ددھ بڑا دیندیاں نیں۔ اک چھوٹا جیہا بھارو لینا ہے، چھوٹا جیہا پشو لینا ہے، چھوٹا بکرا جیہڑا ہے نا، بچہ بکری دا۔ تے پچھنے آں جے اگر مل جاندا ہے تاں پورے پورے ریٹ تے۔ کافی سارے ایتھے ایہہ بھائی جیہڑے نا اکٹھے ہوئے ہوئے نیں۔ تے اگے چل ملنے آں، آ جا یار۔ سلام دے۔ آ جا۔ ایہہ نہیں، ونڈ کے لئی کھڑے نیں، ادھواڑا ادھواڑا۔ بلاول کدے گیا؟ ہور بھائی، کی حال نیں؟ ہور رجب علی، ٹھیک ہے مہر صاحب؟ ہور ساری خیر ہے؟ یار، اک دوآ چھوٹا جیہا بکرا لینا ہے، ایہہ جیہڑا ہے نا دیسی بکری دا، مہر صاحب۔ تے جیہڑا نا سوہنا ہووے، ڈبا جیہڑا نا کالا ڈبا۔ تے باہر آیا تے جیہڑا نا، ایہہ فیضان نوں بڑی شوق ہے۔ اس ٹائم کیمرے دے دوسرے پاسے کھڑا ہے محمد فیضان، میرا وڈا بیٹا، تے ایہنوں بڑی شوق ہے دیسی بکرے رکھن دی۔ دیسی بکرا کم توں کم 25، 30 ہزار دا ملنا ہے۔ نہیں، چھوٹا بچہ لینا۔ چھوٹا بچہ ہی ملنا ہے۔ اچھا۔ ہاں۔ کوئی وکھاؤ تاں سہی۔ بچے وچ بندے ویکھ لو۔ کوئی یار جیہڑا تساں وی ویچنا ہے، اوہ سانوں وکھاؤ۔ جیہڑا زبردستی نالے جیہڑا ددھ پیندا ہووے نا، اوہ نہیں لینا۔ نہیں، ددھ پیندے ہیں، وڈا نہیں۔ نہیں، تھوڑا جیہا وڈیرا ہووے جیہڑا وی چر چُر لیندا ہے۔ نہیں، وڈا۔ جیویں اوہ کھڑا ہے سامنے، نہیں، اوہ بکری رتی دے نال پرلے پاسے۔ اج ایہنوں بوجھی چڑھی ہوئی، ایہدے نال پرلے پاسے بکری کھڑی ہے۔ ایتھے کوئی دا پتھورا اس ویچنا ہے۔ علاوہ لوندا؟ آہ، چینا۔ ہاں؟ علاوہ پتہ نہیں ہن ہے کدے۔ علاوہ گھر گیا ہے۔ اوندا نمبر شمبر ہے؟ نہیں، کوئی نہیں۔ جا بھائی، اوہنوں گھلیا ہے بھائی ہوراں وی، اوہ بکرا جیہڑا نا سوہنا ہے، بکرا جیہڑا نا کالا ڈبا چینا جیہڑا نا، ایہہ چینا بکرا جیہڑا نا، ایہہ چھوٹی بندی ہووے نا، چٹی تے کالی، تے ایہہ چینے سدیندے نیں۔ تے ایہنوں ویہنے آں اسی وی کوئی، آہ علی نہیں آیا کھڑا؟ اوہ آیا کھڑا ہے۔ ہاں؟ چلو، ایہہ وی چنگا ہو گیا۔ علاول وی آ گیا ہے تے اسی آہ چیک کرنے آں۔ ایہہ تہاڈا ہے بھائی بکرا؟ اچھا، ایہہ بھائی ہوراں دا ہے، مہر صاحب ہوراں دا ہے، ایہہ بکرا ہے۔ تے ماشاءاللہ بکرا تے یار بڑا پیارا ہے۔ بس، بس، بس۔ ایہہ ہن ویکھ، ایہہ مطلب ایہہ پٹھے چار رہیا۔ بھائی، اوہ جیہا سانوں چاہیدا۔ ایہہ ویکھ۔ بڑا پیارا بکرا ہے۔ ایہو جیہا لینا ای فیضان؟ ٹھیک ہے نا؟ ہاں جی، ہاں؟ ٹھیک ہے۔ فیضان اس ٹائم کیمرے دے دوسرے پاسے کھڑا ہے تے آہندا ہے وی ایہو جیہا جیہڑا نا کالا ڈبا چینا بکرا، نالے لام ویکھو نا بکرے دی، ماشاءاللہ۔ سوہنا بکرا۔ تے مہر صاحب ایہدے جائز جائز جیہڑے نے پیسے۔ 35 توں 40 ہزار دے۔ 35 توں 40 ہزار۔ یعنی کہ ایہہ ہن تساں 35 ہزار توں گھٹ نہیں دینا تے 40 منگ رہے نیں۔ تے بکرا ماشاءاللہ سوہنا ہے، رنگ وی سوہنا اس تے موٹا وی ہے۔ نہیں، نہیں، اچھا ہے، اللہ دی زندگی کرے۔ تے مطلب کمزور نہیں ہے۔ تے اج کل مہنگائی دے دور وچ جیہڑا اپنے لہندے پنجاب توں پنجاب راوی دیاں بکریاں دا مل ہے، تے اوہناں نوں ویکھیے نا، مشہور ہیں۔ مشہور ہیں۔ تے اوہناں نوں ویکھیے تے بالکل ایہہ بکری مشہور ہے۔ ہاں۔ تے ایہہ مطلب ایہہ تھوڑی ہے قیمت، لیکن اساں گھر رکھنا۔ ایندا پیو وکیا 4.5 لکھ دا۔ اچھا۔ ہاں۔ ماشاءاللہ۔ ایندا جیہڑا والد آ، اوہ مطلب ایہہ اک بکرا تہاڈے کول ہوندا جیہڑا تے اوہ ایتھے بندے دے کچھ جاندا۔ ہاں۔ اوہ ایندا پیو آ؟ ہاں، ایندا پیو، ایندے سارے بچے اوہدے ہوندے نیں۔ اچھا۔ ایندے بچے وچ ہوندے نیں۔ آہ بکری مائی لایا وی رتی بکری۔ آہ جیہڑی ایتھے منہ ہن کیتی کھڑی آ، کالی بکری رسولی والے دے نال کھڑی۔ ایہہ ایندی ماں ہے نا؟ نہیں، ایندی ماں نہیں۔ اچھا۔ آہ پیلے کچھے ہوندی آ، چینی بکری، ہاں، رتی چینی۔ آہ پچھلے پاسے۔ اوہ رتی چینی۔ لایا وی لاویں مائی۔ اچھی بکری اسی نا پنجاب راوی دی جیہڑی بکری۔ ہیں؟ دیسی بکری۔ جوڑے والی لا۔ ہاں، ایہہ وی لایا۔ نہیں، اوہنوں رہن دے، جوڑے لا۔ اچھا۔ چلو، اوہ لایا یار۔ جوڑے والی لا بکری۔ ایہہ کیوں ابو جی چاڑھیاں نیں؟ بکریاں چنگیاں نیں۔ اچھا۔ ایہہ شوق ہے۔ شوق ہے۔ ایہہ مطلب ایہہ کوئی فیضان نہیں کری۔ ایہہ بکری دیکھو نا تسی، دیسی بکری، ماشاءاللہ، ایہدی تسی ایتھوں آ پہچان ہے۔ کیوں مہر صاحب؟ ہاں، پہچان۔ ایہہ دیسی بکری اپنی پنجاب، لہندے پنجاب دی، راوی دی، ایہہ جیہڑی نا دیسی بکری دی پہچان ہے۔ بھئی قد وی جیہڑا نا تقریباً ایہہ 3 توں 4.5 فٹ دا ہے۔ تے لمبائی وی کافی ساری ہے۔ تے ایہہ آ بوجھی کیوں چاڑھی ہوئی نے؟ بوجھی شوق تے چاڑھی ہوئی ہے۔ اچھا، بھئی نظر نہ لگے وہانے۔ ہاں، بکریاں دے نظر نال وہانے جیہڑے نا تھن وی دے۔ تے نالے بکرے بکرے جیہڑے انہاں دے پھال ہن بھئی اوہ چردے چردے وی چگدے نہ رہون۔ ٹھیک ہے۔ تے اللہ ذات پاک حیاتی کرے۔ اس بکری دا بچہ ہے۔ اس بکری دا بچہ ہے تے مہر صاحب ہوری ایہہ 40,000 منگیا ہے تے 35,000 دا وی دے دیساں۔ ایہہ وی بکری چنگی ہے ویکھ، کتنی لمبی بکری ہے۔ لمبائی دے وچ نا جیہڑی دیسی بکریاں نے اپنیاں، اوہ لمبائی تے اچائی چ پہچان انہاں دی۔ پہچان دیسی بکری۔ دیسی بکری دی۔ تے اپنا مشہور ہی بڑا ہے مہر صاحب، اپنا جیہڑا نا ڈوگھی راوی، ایہہ بڑی مشہور ہے۔ تے ایہہ تسی پچھے ویکھ رہے نے ساریاں، ایہہ ساڈے لہندے پنجاب دیاں، ایہہ ڈوگھی راوی چوں ایہہ بکریاں۔ تے اج بھائی ہوری سارے ایتھے، ایہہ چار پنج چکاں دے ایتھے اکٹھے ہوئے نے، ایتھے آ ولی لئی ہوئیاں نے مٹراں دیاں تے اوہ کھوا رہے نے آپدیاں بکریاں نوں۔ تے بکری دی خدمت کرنا وی اک ثواب ہے، ہاں۔ اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ سنت ہے۔ تے انہاں دا دودھ وی جیہڑا نا بابرکت ہے۔ فیضان چلیے تے مہنگا بار ہے اپنا کولوں تاں۔ ایہہ مہر صاحب ہوری صحیح آکھ رہے نے، مہنگائی دے مطابق تاں مہر صاحب تسی ٹھیک ہے، لیکن ساڈے اتنی پسلی نہیں، گنجائش نہیں ہے۔ تے 35-40 ہزار روپے دے بکرا اسی ہالی نہیں لے سکدے۔ تے چلو مہربانی، تساں سانوں دکھایا ہے۔ تے تہاڈی مہربانی۔ تے شوق آ، چلو اللہ، ہاں؟ شکریہ بھراواں دا۔ ہاں، مہربانی۔ ایہہ کہندے کھڑی ددر بوٹی۔ کوڑی بوٹی ہوندی ہے، تاں کر کے کھڑی، نہیں تے بکریاں اینوں کھا پی جاون، رگڑ جاون۔ اینوں کوئی جانور وی اس بوٹی نوں نہیں کھاندا، ایہہ زہریلی بوٹی ہوندی ہے، ددر بوٹی نوں سدنے آں۔ جدوں اینوں ایہہ توڑنے آں نا، وچوں ایہدے دودھ نکلدا ہے، ایہہ وے۔ چٹا چٹا دودھ نکلدا آ، ایہہ زہر والا ہوندا ہے۔ ایہہ۔ تے بکریاں والیاں کول، بھائی ہوراں کول آیا سی ایہہ فیضان، بکرا اک لؤا شوق آسو۔ سانوں بکرا نہیں بنیا تے ہن فیضان تے میں چلیا اگے نور شاہ۔ اوہ تے سانوں اک ضروری کم ہے۔ ویکھیں کتے وی نہیں سنبھال کے۔ دھپ نکلے تے مجھاں پانی ویکھ پی رہیاں۔ تے اوہ بھائی جیہڑا نے کھالیاں کڈھدا پیا۔ مکئی نے روٹا مار۔ ہاں، نہر نال نال ودھ ٹر جا۔ بابا مستان شاہ سلام ہے۔ بہت پرانی بوہڑ ہے، تقریباً اینوں کوئی 500 سال ہویا کھڑا۔ تے نہر دے اتے اتے فیضان تے میں جا رہیا۔ بابا مستان شاہ دی نگری ایہہ تسی ویکھ رہے نے۔ ایہہ اوہ بابا مستان شاہ نے جنہاں بد دعا دتی آہی انگریز برکلی نوں بھئی کوڑے شاہ زیری اگاں ٹپ گیوں تے فیر ٹھیک ہے، جے نہ ٹپیوں تے فیر بابے مستان دا پلوتا ہی۔ بد دعا دتیاں نے بابے مستان شاہ نے۔ انگریز برکلی نے بابے مستان شاہ دی کلی نوں اگ لائی ہے۔ ہاں جی۔ ایہہ تاریخی گل۔ ایتھے آیا ہے غلام مرتضیٰ، رانا غلام مرتضیٰ گنپال، انہاں دی ایہہ باک ہے ساری۔ انہاں دی ویکھ ولی پئیاں نے پرانی دے وچ۔ پٹھے تے ویکھ پا گیا تے انہاں دا کترا ہی منہ تے۔ نال کترا بڑے شوق نال مصطفیٰ کرنا۔ چل پرا۔ ڈر جی مینوں ڈور کوئی نہیں۔ ہے نا؟ کھڈا ہی کھڑا ہی نہیں۔ کترا تے گرکی ہویا پیا، گھر کوئی نہیں گئے۔ ڈور ایویں کھڑے ہوئے۔ او ہور بابا گنا۔ ٹھیک ہے۔ ہور سنا؟ واہ واہ۔ طبیعت ٹھیک ہے جی؟ طبیعت ٹھیک ہے۔ ٹھاڈ توں بچے ہویا ہے؟ ہاں؟ ٹھاڈ توں بچے ہویا ہے؟ ہاں، ٹھاڈ تاں پئی تھا۔ میں اتھے ہی رہنا ہے کہ بھاگ جانا ہے گھر شام؟ ہن آیا۔ ہے نا؟ کترا شترا گھت گئے، کار گئے میں نا۔ ہاں، مچھر نے کٹیا میں۔ ہے نا؟ نہیں، گھرے مرتضیٰ؟ ہاں۔ مصطفیٰ وی؟ ہاں۔ سارے مڑ اک واری گھت کے بھاگ گئے، ہاں؟ ہاں۔ ایہہ سڈا کدوں لیا نے؟ آپ۔ اگے تے کوئی نہیں آ؟ نہیں، ہاں، اگے فتیانے۔ اچھا، کدے گیا ہویا؟ ہاں۔ ٹھیک۔ چلو۔ ہاں، نور شاہ کولوں سودا جیہا لینا تے اک بندے۔ ہاں؟ ایہہ بابا گنا جیہڑا برکلی انگریز ایتھے بابے مستان دی کلی نوں اگ لائی آہی۔ ہاں۔ تے اوہ کیویں گل ہے بھئی اوہ آہندے ہن بد دعا دتی آہی بابے مستان نے؟ اگ لائی آ، سن پتہ لگ گیا۔ اچھا۔ اس آکھیا کہ دریا لنگھ جاویں۔ بابے مستان شاہ آکھیا؟ ہاں۔ اچھا۔ تینوں رب ماریا۔ رب ماریا۔ وچے دریا مارے تاں مستان ماریا۔ واہ جی واہ، مڑ وچے مریا۔ وچے۔ ہاں، رائے احمد خان کھرل تے مراد فتیانہ تے۔ ہاں، میں ولی۔ ہاں۔ تے لکھی تقدیر موڑ دے۔ ہاں، لکھی تقدیر موڑ دے۔ اللہ دے ولی بڑی برکت والے ہوندے نے۔ میں تینوں دسنا۔ انہاں دا سدھا رستہ جو رب نال لگا ہوندا۔ فتح پور آ شیر پا۔ ہاں۔ اس گھلیا نورے۔ تھوڑا سورج سمجھدے ہیں۔ نورا کھرل لے۔ اچھا۔ سائیں آکھیا من دانے دا قلعہ کنا۔ اچھا، سائیں شیر پا گھلیا؟ ہاں۔ بھئی من دانے دا لایا تے قلعہ کنک دا؟ نہیں، قلعہ کنک دا گھلیا۔ اچھا۔ بیل ہے۔ بیل آیا، ہاں۔ کھرل۔ ہاں، تے گھلیا اک دو سال۔ کھرل کیہڑا، کی ناں دسیا؟ نورا۔ نورا کھرل۔ ہاں۔ اوندے لئی گھلیا بندہ اک سائیں شیر پاک نے، بھئی جا من دانے دا لایا، قلعہ کنک دا گھلنا ہے۔ ہاں۔ تے انہیں کوئی نہ دتا، نہ، کھرل نے۔ گلاں ہی کر۔ کوئی گلاں ہی کر لیاں سی۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ آکھے بندہ کیوں کوئی گلاں ہی کوئی بھی نہیں سو دتا۔ اس آکھیا کوئی گل نہیں۔ ہاں۔ اپنی گاڑی بہوں کھڑا۔ ہاں۔ اچھا، کھڑا۔ اچھا۔ یا پانچ بہوں نکلا۔ واہ۔ جم پئی۔ جم۔ کمائے میرا ولی منہ کڈھے۔ سائیں شیر پاک آکھیا بھئی بہوں اپنا کھڑا ہے۔ ہاں۔ تے او بندے نے، انہاں مزارعے نے، او مرید نے آکھیا بھئی کھڑا ہے۔ سائیں شیر پاک آکھیا بھئی جا پنڈ بہوں دی کھلارو چ قلعے چ تے او کنک جم جاسی۔ کلمی لگ گیا یار بھائی۔ ہاں، واہ۔ واقعی اللہ دے ولیاں دا نا وارے وارے جائیے بابا گنا۔ بڑیاں طاقتاں اللہ دے ولیاں کول۔ ہاں۔ الف آ میاں ڈھولا، ساتھ آؤ کدانے۔ ہاں۔ تکیندے تھکے نین نمانے۔ واہ جی واہ، ایہہ بڑی اس کلام لکھیا ہے اپنے مرشد پاک نوں، ہیں۔ تے ترس کر ڈھولا، اگوں کیویں تو الف توں یے تائیں جو ہے۔ بے بیا وے جتوئی، ایویں کیویں یار، مینوں نہیں آندا پیا۔ فیضان، تینوں آندا؟ تھوڑا آندا۔ آندا یار، پڑھیں تھوڑا جیہا۔ میں کیمرہ پکڑنا۔ مصطفیٰ دی ککڑ ہے۔ مصطفیٰ دی بڑے ماشاءاللہ چوچے کڈھی ودی ہے، ہیں؟ دیسی ککڑ ہے نا۔ 14 چوچے۔ ماشاءاللہ، بڑے پیارے چوچے ہیں۔ آ پچھلا اک وکدا ہوندا شودا، اونوں پتہ نہیں کی ہویا۔ اگلے لت آ گئی شیر نوں۔ ایہہ ڈھوراں ڈھوراں دے ہیٹھ نہیں جاندے؟ ڈھوراں دے ہیٹھ نہیں جاندے چوچے؟ کترا نہ کھلا رہے ہیں۔ تے نہیں، چلو، کوئی نہیں۔ ماشاءاللہ، کتنے پیارے لگ رہے ہیں نا۔ اک ماں دے مگر 14 بچے، جیہڑا نا دیسی ککڑ تے دیسی چوچے نے۔ ککڑی بھاگ گئی ہے۔ تے بابے گنے نے سائیں شیر پاک دا اک جیہڑی پرانی تاریخی ولیت اولیائی دا اک گل سنائی ہے، جیہڑا انہاں نوں بہشت ملیا ہا۔ تے اوتھے اک میں چند فقرے جیہڑے ہن نا، سائیں شیر پاک جیہڑے آپ دے مرشد پاک، قطب پاک نوں لکھدے رہے نے۔ الف آ میاں ڈھولا، الف آ میاں ڈھولا، ساتھ آؤ کدانے، تیرا راہ تکیندے تھکے نین نمانے۔ ہاں جی۔ ڈھولا جدا چا کیتوئی، تینوں کول نہ بھانے۔ اگوں کیویں؟ بے بیا وے جتوئے، تائیں کیتے نی پردے۔ وسے شاہ رگوں نیڑے، پردے رکھ ہنر دے، لگی تانگھ وطن دی، بھڑکن ڈھانڈ ہجر دے۔ سٹے عشق وٹھولا، رسے تروڑ صبر دے۔ جیم جان کے جانی، او وسے شاہ رگ نیڑے، پردے رکھ ہنر دے۔ دال دل دیاں گلاں، دال دل دیاں گلاں، او کینوں کھول سناواں، بیٹھی وچ پردیساں، کونج وانگ کرلاواں۔ بیٹھی گوشے اکلی، رو رو نیر وہاواں۔ لے لے نام توں ساڈا، ڈھولا من پرچاواں۔ الف آ میاں ڈھولا، ساتھ آؤ کدانے، تیرا راہ او تکیندے، تھکے نین نمانے۔ کدی ساڈے وی آئن تیرے کول ٹکانے، ڈھولا جدا چا کیتوئی، تینوں مول نہ بھانے۔ بابا جی، مینوں اتنے کو چند لائناں آؤندیاں ہن، او کاپی گھر پئی آ، جے اگر توں پوری سننی ہووے تے میں کسے ویلے کاپی لے کے آ جاساں تے تینوں پوری سنا جاساں۔ مہربانی۔ ہاں۔ ہاں۔ ہاں، سندیلے آلے۔ پیری مریدی۔ جیہڑے ملتان ہے، ہاں۔ او رشتے دار ہیں انہاں دے۔ ہاں، تے رشتے دار۔ ہاں۔ او سارے سکھاں دے۔ ہاں۔ اللہ دے ولیاں نوں مڑ کیہڑی کمی؟ چنگا بابا۔ چنگا، اللہ دا شکر۔ اللہ سوکھ۔ آمین۔ ایہہ مکئیاں لگ گئیاں، جم وی پئیاں نیں نا۔ امب تے ٹوٹے۔ ہاں۔ بدل کتنے پیارے لگدے پئے نیں اسمان تے، ہیں؟ ہاں جی۔ پھگن تے پورا مہینہ ایویں ہواواں تے بدل جیہڑا ہے نا، آندیاں جاندے رہنے نیں۔ ایہہ پیر، ایتھے اللہ دا فقیر ہے مہتاب شاہ۔ ایہہ وی کافی عرصے دی پرانی بوہڑ تسی ویکھ رہے نیں۔ مہتاب شاہ دا دربار ہے۔ چل ٹر چل۔ ایہہ نور شاہ دے جیہڑی آبادی ہے نا، ایندے باہرلے پاسے بالکل ایہہ پیر مہتاب شاہ دا ایہہ چھوٹا جیہا دربار۔ نور شاہ بازار دے وچ نا پکی سڑک جیہڑی ہے نا، او ختم ہو گئی ہے تے اوتھے ٹائل لا رہے نیں گورنمنٹ کول۔ ہور بھائی، کون ٹائم دیسی؟ ہاں؟ نہ، او ایس اگلی بازار چ، ایسے چ آیا۔ او شفقت موبائل، چاند موبائل آلیاں کول، انہاں کول چلنا۔ او اگے ٹرک لئی جاندے نیں دوبے آلا، وے نا، گھی آلا۔ بازار سارے گدے ہوئے پئے۔ آہ کی کر چھڈیا ای؟ مہر صاحب، السلام علیکم۔ مریم نواز وزیر اعلیٰ پنجاب دے حکم دے تحت ایہہ سارے بازار صفائی کر دتی سو؟ ہاں جی، بالکل صفائی۔ اسی انشاءاللہ دھپ تے بیٹھے ہاں۔ نہیں، ایندا تہانوں فائدہ کہ گھاٹا؟ ایندا سانوں ایڈا نقصان ہے کہ اسی دھپ تے بیٹھے ہاں، ساڈا مال سارا خراب ہوندا۔ تے تسی آہندے مریم نوں ایہہ نہ کردی۔ ایہہ سارا دن اسی سڑدے پئے ہاں جی، ایہہ ساڈا احساس ہے۔ مریم نواز، توں سن رہی آواز اپنی عوام دی، ایہہ لوکاں دا توں نقصان کی کر رہی ہے؟ ساڈی تباہی لاتی، ساڈے کاروبار برباد کرتے، ساڈے بچے بھکھے روندے پئے نیں، بی بی صاحبہ۔ اک مہنگائی جیہڑا نا او مہنگائی عروج تے، اک سانوں دھپ تے بٹھاتا، ساڈی چھاں دا کی نقصان ہے؟ اسی چھاں بنائی ہوئی۔ چلو تسی تھلوں کوئی صفائی کرو، خرابی ہے، کوئی غلط ہے، کوئی اسی نے غلط سرکاری جگہ بنی ہوئی ہے، تسی ساڈی لے لو۔ اسی تے بھائی خالد، اسی جیہڑے نا دکاندار تے جیہڑے نا شہری لوک، ایہہ طبقے توں علاوہ جیہڑا زمیندار دے نا کرنگل تروڑ کے رکھ دتے۔ تروڑ کے رکھ دتے۔ جیہڑے مٹراں والے کسان حضرات نیں نا، یقین کر جاؤ، روندے پئے ہوئے پئے نیں۔ رو رہے نیں جی۔ اوہناں دے مٹر دی فصل دا اتنا خرچہ کہ اوہناں دا 400، 500، تباہی لا۔ 800 روپیہ توڑے نوں ریٹ لگا اے۔ اتنا نقصان تے مریم نواز پاکستان کسے وزیر اعلیٰ نہیں کیتا۔ میں آہنا بھئی مریم نواز پاکستان دی اگر 6 مہینے وزیر اعظم رہی نا، تے پاکستان نوں لے دے کے بوڑ چھڈنا اے۔ لگدا ایداں ای پیا بی بی۔ ایہدا بہت نقصان کر رہی اے۔ توں ساڈی تباہی لا۔ اگاں مریم نواز نوں بالکل اک پرچی وی نہیں ملنی۔ انشاءاللہ۔ ایہہ اسیں گارنٹی نال اعلان کر رہے آں۔ گارنٹی نال اسیں زور لا کے پئے آں، بی بی، اسیں قطعاً ووٹ نہیں دیاں گے، ساڈا سر لاہ دئیں، اسیں تینوں ووٹ دئیے۔ نہیں، اسیں کوئی رہیا تے بیٹھے آں، سر لاہ دے، اساں تاں آپدے زور نال جیہڑا نا جنوں مرضی اسیں ووٹ دیساں۔ اسیں نہیں دیاں گے انشاءاللہ۔ چٹا ننگا ووٹ جیہڑا نا تینوں نہیں ملنا۔ ہاں جی، جو توں ساڈا نقصان کیتا اے، توں ساڈی چھاں ڈھاہ دتی، ساڈی چھاں تینوں کی کہندی؟ یار، شہراں دی بربادی ہوئی پئی، جیہڑے لوکاں دے جیہڑے دکاناں دے سامنے سامنے اوہ مسجداں اوہناں گرا دتیاں، قبراں پٹ سٹیاں۔ ایہہ کوئی مسلماناں والی حد توں اگاں ٹپ گئی۔ کیا بات ہے، کیا بات۔ مسلمان ہے وی نہیں، میں تاں آکھاں کہ مسلمان ہی نہیں۔ خالد بھائی دی دکان تے جیہڑا نا پہنچیا اے، میرے پھپھیر نیں خالد صاحب، تے نور شاہ بڑی وڈی VIP دکان اے، اوہناں کول VIP جتی ہوندی اے۔ تے باہر آئے تے جیہڑا نا بازار نالوں باہر آئے تے فروخت کردے نیں تے گاہکاں دا رش جیہڑا نا لگا رہندا اے اک دن توں سوا۔ اوہ دن کیہڑا اے جی؟ بدھ بازار۔ بدھ بازار تے لگدا اے۔ لگدا اے۔ اس دن خالد بھائی تہاڈا مندا حال ہوندا اے۔ ہاں جی، پورے نور شاہ دا۔ پورے نور شاہ دا مندا حال ہوندا اے جی۔ اس دن سارا گاہک فیر ادھر چلا جاندا اے۔ ادھر چلا، او یار، ایہہ وی تہاڈا نقصان اے۔ اوہ دو نمبر ناقص چیزاں ویچدے نیں، لوکاں دا وی نقصان اے۔ یار، اوہ جیہڑا لوا رہیا نا، اوہ بڑی بیوقوفی کر رہیا اے۔ ہاں جی۔ اوہ لوکاں دا ہی نقصان۔ ہاں، لوکاں دا نقصان۔ لوک پیسے مزدوری کر کے پیسے نال چیز خریدن، اوہ 8 دن نہیں چلدی۔ ہاں، ایویں۔ 8 دن توں پہلے اوہ چیز ٹٹ جاندی۔ ٹٹ جاندی اے۔ بس۔ اور نقصان ہوندا اے۔ ایویں اک ڈرامہ اے۔ اک اوہ ایویں شو منٹ۔ شو منٹ ای اے، بس۔ بھئی بدھ بازار اے۔ بدھ بازار۔ اک عارضی، سستا کچھ نہیں اے اوتھے۔ صحیح گل۔ ساڈے ننگا ریٹ اے، لیکن اک اوہ چیز آرٹیفیشل عارضی تیار کر کے اوہ رکھدے نیں، گاہک نوں 100-50 رعایت کیتی، ہاں جی۔ اوہ گاہک دے 15 دن نہیں چلدی۔ ایویں گل۔ ساڈے کول جتی جاندی، سال سال چلدی۔ دوسرا، پرانیاں پاٹیاں، اوہ جیہڑیاں کپڑے ہونے، جتیاں ہونیاں پرانیاں۔ اوہ ساڈے کول ریڈکشن 100-100 روپے دا جوڑا، جیہڑے ساڈے خراب جوڑے ہو جاندے، ہاں۔ اسیں اوہ سٹنے آں، اوہ شام نوں ساڈے کول 100-100 دا چکدے، تھوڑی بہت میجک الفی لگائی، ہاں، مرمت کر کے اوتھے 400-500 دا ویچ دتا۔ اوہ تاں لٹ رہے نیں لوک۔ اوہ لٹ رہے لوکاں دا نقصان۔ اوہ دوئی مریم نواز اے، اوہ دوئی مریم نواز۔ چلدے چلدے اسیں نشان موبائل ریپیئرنگ موبائل سینٹر تے پہنچے آں۔ بھائی ہوراں نوں موبائل وکھایا اے ایان دا، تے ایندا جیہڑا نا پینل ٹٹ گیا اے۔ تے جیہڑا نا کہہ رہے نیں بھئی نواں بندا 2500 دا۔ تے 25 دن لگن گے جیہڑا نا 2500 بناون واسطے۔ بھائی ہوراں کول ٹائم منگیا بھئی اسیں کچھ دن ٹھہر کے۔ ہاں، کول چنے کھانے، ہور کھا۔ آ مٹھے نیں؟ ہاں؟ نمکین کیہڑے نیں؟ مین بازار نور شاہ دا سنجا ہویا پیا اے، کیڈیاں رونقاں ہوندیاں ہن، کیڈی واڑ لگی ہوندی اے اتے، شیڈ بنے ہوئے ہن کیڈے، ہاں؟ ہاں جی۔ ہن سنجا ہویا پیا اے۔ بھائی نعمان عرف نومی، اتھے آ پہنچے آں۔ السلام علیکم۔ بھائی جان، کیا حال ہے؟ اللہ کا شکر۔ اور بال بچے ٹھیک ہیں؟ ابو بھی ٹھیک ہے، بھائی بھی ٹھیک ہے۔ ماشاءاللہ، اج لگدا اے اج کافی دیہاڑی لگ گئی اے۔ 7 دن دے وچ، ہفتے دے وچ نا، ایہہ پورے نور شاہ والے دکانداراں دے سر چ گڑھا اک ای پوندا اے، کدوں بدھ والے دے۔ نہیں، نہیں، نہیں۔ اوہ بدھ بازار والے دے یار، تہاڈے گاہک ای کوئی نہیں آؤندا۔ اوہ سارا اودھر چلا جاندا لنڈے بازار۔ بدھ والے دے فرق تے پیندا، بازار وچ وی تیزی ہوندی اے۔ اچھا۔ بازار وچ وی مڑ ایویں جیہڑا آپ بدھ بازار دے لا نال مائیاں آؤندیاں نیں، بدھ دے، بدھ دے۔ ہفتے دا گاہک رکیا ہوندا اے جی، رکیا ہوندا۔ بازار رش ای پے جاندا اے۔ ٹھیک اے، لیکن اوہ صحیح نہیں کر رہیا تہاڈے نال، جیہڑا بدھ بازار لوا رہیا نا، اوہ نقصان کر رہیا اے تہاڈے، پورے نور شاہ دا نقصان کر رہیا اے۔ بندہ کی کر اک اوہ بدھ بازار والا نقصان کر رہیا، دوسرا جیہڑا نا اوہ مریم نواز رڑاں کڈھ گئی۔ دکاناں والیاں دے جیہڑے اگوں شیڈ شوڈ آ، مریم نواز دی تاں اخیر ہو گئی۔ تباہی لا دتی سو۔ یقین کر جاؤ، ایہہ مریم نواز 6 مہینے اے تے اینوں اگاں اس پوری کنبے نوں نا، لوہار فیملی نوں ووٹ کوئی نہیں دیندا۔ جیہڑا ہتھ رکھیا سو نا، ایندے نیڑے کوئی نہیں جاندا۔ لوکاں دی حال حال اے، زمینداراں دی حال اے، نعمان بھائی۔ زمیندار دی کرنگڑ ترٹی پئی اے، مٹراں دی فصل جیہڑا نا لا دے کے بہہ گئی۔ ہن اگوں مکئیاں گڈن کن زمیندار پریشان اے۔ نہ اوہناں کول بی اے، نہ کھاد اے۔ زمیندار نوں بڑی مار۔ بڑی مار پئی، نہ اوہناں دے ٹھیکے سارے گئے، خرچے سارے گئے۔ 800 تے 700 ریٹ توڑے دا۔ بھائی نعمان دی دکان جیہڑا نا، کھلو کے ماشاءاللہ کپڑا لیائی بیٹھا، گرمی دا تازہ تازہ نواں کپڑا، نویں رنگاں وچ تے نویں ڈیزائناں وچ۔ خالی دکان ہو گئی جاندی۔ دکان ہے لومی بھائی دے وڈے بھائی ظفر دی دکان ہے، ماشاءاللہ اوہ وی ٹھیک چلا رہے نیں۔ اللہ ذات پاک وی تہاڈے کاروبار وچ برکت عطا فرمائے۔ تقریباً 5:30 the time ہو گیا تے بدل ماشاءاللہ ویکھو نا آسمان تے کتنے پیارے لگ رہے نیں۔ کیوں فیضان؟ ہاں جی۔ اسی ہن نور شاہوں باہر نکل آئے آں، آبادی نور شاہ دی، قصبہ نور شاہ، تے ہن فیضان تے میں جیہڑا ہے نا واپس گھر جا رہے آں۔ تے اللہ کرے ساڈے جاندیاں تے بارش نہ ہووے، ہاں؟ ہاں جی۔ خیر سلامتی گھر پہنچ جائیے۔ اسمان تے اج بدلاں دا جیہڑا ہے نا رنگ، ایہہ بڑا نرالا بنیا کھڑا ہے۔ ایہہ قدرت دے رنگ ہن۔ ساڈے لہندے پنجاب توں ڈُگھی راوی مکئیاں دی کاشت جیہڑی ہے نا، ایہہ ہونی شروع ہو گئی ہے تے مکئیاں جیہڑیاں نا، کدیں کدیں جمیاں کھڑیاں نیں، دو دو تن تن پتے کیتی کھڑیاں۔ میں مٹراں والی تھارے جیہڑا نا مکئیاں دی کاشت ہو رہی ہے، کوئی کر رہے نیں، کوئی ایہہ جم کے جیہڑا نا تن تن پتے کھاد دانے دی ہوئیاں کھڑیاں نیں۔ ہیں فیضان؟ ہاں جی۔ میں کہا اپنی ڈُگھی راوی وچ لہندے پنجاب توں مکئیاں بڑیاں لگ رہیاں نیں۔ ہاں جی۔ اس واری مٹر زیادہ ہن۔ چل موٹر سائیکل چلا توں، مینوں دے دے۔ او۔ ٹٹ گیا۔ نہیں، ٹٹا نہیں، چاویں یار۔ بچ گیا ای۔ برتن دا ڈھکن ڈگ پیا۔ او پٹھا رکھ دے۔ پٹھا، پٹھا کر۔ سلکنا ہے۔ پٹھا کر دے تھلے۔ چل چھڈ دے۔ چل، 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 چل۔ ایہہ نہر دے اُتے اسی کھڑے آں تے اگے چلے آں آپاں گھر نوں۔ چل۔ اگوں موٹر سائیکل والا بڑا تیز آ رہیا کوئی۔ ہیں؟ سکول کول نا، گیٹ دے نال تھوڑا جیہا کری۔ ساڈا ایہہ گورنمنٹ پرائمری سکول دادن۔ ایہہ تسی ویکھ رہے نیں، ایتھے اسی، ساڈے والدین وی تے اسی ایتھے تعلیم حاصل کیتی ہے۔ نمبردار تے مینوں مٹر آئے پئے، ہے نا؟ لگدا نمبردارا مٹر چکا لئے نیں۔ اج اللہ کرسی ریٹ 1500 لگسی۔ جمن، جمن، جمن۔ جمن دے، جمن دے، جمن دے، جمن دے، جمن دے۔ ہن تاں پکا ڈرائیور ہو گیا۔ ہن ساڈے سامنے اس توں ٹپا۔ جی، لہندے پنجاب توں ڈُگھی راوی، پنجاب راوی دا اج دا ولاگ تہاڈی خدمت وچ بھیجیا ہے۔ اگر تہانوں چنگا لگا ہے تے کمنٹ کر کے سانوں دسنا ہے تہانوں کس طرح دا لگا ہے۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ۔